او آسمان تو ڈگ کے نہیں مردا، او آسمان تو ڈگ کے نہیں مردا، بوٹا رزق دا جدا اجے ہریا ہووے، دریا بھی اس نو ڈوب دے نہیں، دریا بھی اس نو ڈوب دے نہیں، ہاتھ جس دا خدا نے پھڑیا ہووے، دریا بھی اس نو ڈوب دے نہیں، ہاتھ جس دا خدا نے پھڑیا ہووے، بچے ماپے تے پائی اونوں یاد پیندے، بچے ماپے تے پائی اونوں یاد پیندے، جیڑا موت دے سفر تے ٹریا ہووے، اکھاں پھیر جاندے کئی یار بیلی، ایتھے تے یاریاں دا پتہ لگدا، ایتھے تے وفاداریاں دا پتہ لگدا، اکھاں پھیر جاندے کئی یار بیلی، اوکھا ویلا جان جند تے بنیا ہووے، اور خنجر 10 وجن پاویں لاکھ وجن، مردہ نہیں جے ربو نہ مریا ہووے، رب نہ مارے تے کون مارے، اینا پروگرام بنا لے آندے نے رہن نہیں دینا، اے پروگرام بنا کے اپنے گھراں وال ٹرے، آسمان تو جبریل میرے نبی وال ٹر بیانے، اللہ دا پیغام لے آ کے سنایا، فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ سونیا تواڈے دشمناں نے پروگرام بنائے نے، کوئی آندا توانوں جیلے بند کر دیتا جائے، کوئی آندا توانوں جلا وطن کر دیتا جائے، کوئی آندا توانوں قتل ہی کر دیتا جائے، اے میرے محبوب سونیا اینا توانوں مارن دے پروگرام بنائے نے، اساں توانوں بچان دے پروگرام بنا لینے، پتہ لگا قرآن دی حفاظت کرنے والا بھی اللہ تے نبی دی حفاظت کرنے والا بھی کتاب اللہ حدیث مصطفیٰ کی ترجمان، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔